کوئی حاجت لے گیا سرکار دے نال شالی مشکل کشا کھلوتے نے، شالی مشکل کشا کھڑے نے. حضور سرکار صلی اللہ علیہ وسلم علی پاک نال سرکار کھڑے نے. بی بی آئی گل حاجت پیش کرنی سی، حضور دی بارگاہ دے اندر سوال کوئی پیش کرنا سی. مولا علی دی نظر شریف اچانک اٹھی ہے، اس بی بی دے پئی ہے. مدینے دے تاجدار دے صدقے جاواں، تربیت فرماون دو کڈا کامل مربی نے. حضور سرکار دی نظر مبارک پئی، علی دی نظر ادھر پی گئی ہے، علی دی نظر ادھر پی گئی ہے. سونے نبی کی کیتا شالی دیا اکھاں مبارک دے ہاتھ دھر لیا ہے. ادھر جواب دے رہے ادھر اکھاں مبارک دے ہاتھ رکھ لیا ہے. شالی ولایت دا سردار ہے، ولایت دا بادشاہی. دل پاک نہ ہوئے ولایت نہیں، ادھر دل پاک شیطان اتنے آ نہیں سکتا. پھر مدنی پاک نے اکھاں مبارک نے ہاتھ کیوں دھرے آئے؟ امت نو دسیا ہے امتیو بھاوے برا خیال نہ بھی آوے اور بری نگاہ نہ بھی جاوے، پر اکھ نو بچا کے رکھیا جے، اکھ نو بچا کے رکھیا جے. میں محمد دا پیا اگوں ہاتھ رکھنا وا جدوں تو کسے شے ول فضول ویکھے گا ہی نہیں، فضول ویکھے گا نہیں، پھر کیوں حرام ول ویکھے گا، کیوں ناجائز ول ویکھے گا، کیوں کسے ناجائز کام وچ پھسے گا. پاک نبی نے سبق پڑھا دیتا امت نو. اوے امتیو اگر میرے امتی بننا چاہندے جے اپنی نظراں نو غیر محرم عورت ول اٹھن تو بچایا جے. محمد پاک ہاتھ رکھ کے دسیا ہے ولایت والا جڑا بھی ہوے گا سمجھیا جے محمد دے ہاتھ ہوئیاں اکھاں دے اگے نے، تا کر کے وہ ہمیشہ شرم و حیا